ساڈے اگلے کوی، ساڈے اگلے شاعر، اوہناں دیاں غزل، نظم اور کہانیاں دے نال اوہناں دیاں بولیاں وی اوہناں دی پچھان بنیاں نیں۔ سو کہانی کار وی بڑے اگھے کہانی کار نیں، شاعر وی بہت اگھے نیں، بڑے سمجھ لو کہ پنجابی دی جیہڑی نویں نظم اور نویں غزل دا اک مہاندرا بناون والے، ساڈے لہندے دی بولی جیہڑی ہے اوس دے اندر سخن کرن والے ساڈے سرخیل شاعر، ساڈے مان جوگ جناب رائے محمد خان ناصر جی ہوراں نوں کہواں گے کہ اوہ اپنا سخن سانجھا کرن۔ تہاڈے ساریاں دیاں تاڑیاں۔ رائے محمد خان ناصر ننکانہ صاحب توں تشریف لے آئے نیں۔ بسم اللہ۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ہاں، ایہہ لے لو۔ آؤندا؟ السلام علیکم۔ کئی جمدے نیں مرن واسطے تے کئی جمدے نیں جین واسطے۔ جیہڑے جین واسطے جمدے نیں، اوہناں چوں اک فیض احمد فیض۔ دو نکیاں نکیاں نظماں۔ جھٹ نظم دا عنوان ہے۔ ہک دینہہ اپنے موڈھے اتے سر دھریا تے نیندر آ گئی۔ ہک دینہہ اپنے موڈھے اتے سر دھریا تے نیندر آ گئی۔ جنا کو چر ستا مویا، اونا چر میں کول ساں اپنے۔ اودوں پچھے فیر نہ مویا۔ نیندر موڈھے اتے سر نوں لبھدی لبھدی آپ کھڑی گئی، رت پرتی گئی۔ اک ہور ایڈی کو ای نظم ہے، ساکدا انکھی۔ ساکدے انکھی میرے اندر، ویکھ لا انکھے تیری پاروں۔ ساکدے انکھی میرے اندر، ویکھ لا انکھے تیری پاروں۔ مڑ اج ڈھڈ نوں دھوکا دتا، مڑ اج پانی چتھ کے کھادا۔ ساکدے انکھی میرے اندر، ویکھ لا انکھے تیری پاروں۔ مڑ اج ڈھڈ نوں دھوکا دتا، مڑ اج پانی چتھ کے کھادا۔ ہن مر جانی اے، مر نہ جاویں۔